السلام علیکم جی، کی حال چال ہے فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ جس طرح کہ تہانوں پتہ ہی ہیگا، اپنے گھر تقریباً کچھ دن پہلے آپاں 50 من گندم لیا کے رکھی سی، جیہدے تقریباً 20-22 من یا تقریباً 25 من دے لگ بھگ ہی ہونی ہیگی، آپاں ایہہ تقسیم کر لئی ہوئی ہیگی۔ اور باقی جیہڑی اپنے گندم پئی ہیگی، اوہ آپاں انشاءاللہ تعالیٰ اج اپنے پنڈ دے کوئی مستحق فیملیاں نیں نا، انشاءاللہ تعالیٰ اوہناں تقسیم کرنی۔ میں جا کہیا سی۔ السلام علیکم ماں جی، ٹھیک ہو؟ الحمدللہ جی، اسی وی ٹھیک آں۔ نہیں، کچھ نہیں کہندا۔ چل، سب توں پہلے تاں سلمان بھائی ہوری آئے نیں گے۔ آیو، پہلے تہانوں ہی تول دینے آں۔ باقی وی جیہڑے نیں ساریاں فیملی آئے نیں سٹیپ بائی سٹیپ، ادھر روڈ والی سائیڈ توں کنہاں نے آنا، کنہاں نے ادھروں پنڈ چوں آنا۔ جیہڑی جیہڑی مستحق فیملی اسی نا، کچھ مطلب محنت مزدوری کردے نیں گے یا جنہاں دے بالکل بیوہ عورتاں نیں گیاں، اوہناں نوں جا کے کہیا کہ میں، اوہ آ کے لے لون گیاں۔ 20-20 کلو جیہڑے ایہناں نوں گندم انشاءاللہ تعالیٰ جیہڑا نا ساریاں نوں دے دینے آں گے۔ ہور سنا؟ میں کہیا سلمان ہیگا، علی، علی بھائی ہوری آئے نیں اور بھائی ہوراں the channel وی ہیگا، چینل دا وی ناں یار دس ہی دے، بڑے دن ہو۔ سلمان فیملی، سلمان فیملی ولاگ 56۔ اگے تاں ہی نہیں سبسکرائب ودھے ہونے نا، اج تاں صحیح ناں دسیا۔ اور ٹھیک ہے، ایہناں نوں جیہڑا نا آپاں فیر ہن گندم جیہڑی نا تول کے دینے آں، 20 کلو ایویں ساریاں نوں جیہڑا نا ایتھے بیٹھی جان گے کیمپی، اوہناں نوں سٹیپ بائی سٹیپ جیہڑا تول کے دتی جاواں گے۔ ہاں جی، اور پہلی فیملی جیہڑا نا 20 کلو گندم تول کے دے دتی ہے، باقی ماں جی ہوری آئے بیٹھے نیں۔ ایسے طرح جیویں جیویں فیملی آندی جاندی، ساری نوں انشاءاللہ تعالیٰ ایہناں نالوں نال وزن برابر کر کے ایہناں دتی جاواں گے۔ دوسری اماں جی نوں وی جیہڑا نا 20 کلو دے دتا، جتنے وی حقدار ہیگے نیں ساڈے پنڈ دے وچ، اوہناں ساریاں نوں جیہڑا نا بلا کے تے دے دینے آں۔ میں کہیا وی گھر گھر نہیں دیویندا گا، گرمی بہت زیادہ ہیگی، ایتھے آ جاون گے سکون نال بہہ کے پنکھے تے اوہناں نوں میں تول کے دتی جاواں گی۔ جی، جی۔ تے من من دے تروڑے سیگے وچوں جیہڑا نا برابر برابر میں 20-20 کلو گندم جیہڑی نوں تول کے دے رہی آں گی وی کسے دے ودھ گھٹ جیہڑا نا نہ جاوے۔ ہاں، باقی ایہہ وی 20 کلو پئی ہیگی، 20 کلو دے کڈھی ہیگی، 20 کلو پئی ہیگی۔ ایسے طرح باقی جیہڑے ادھر پئے نیں گے تھیلے، اوہ چک کے تے اوہناں چ 20-20 کلو جیہڑا نا ایتھے فیملی جیہڑی دینی ہے کر کے دے دیواں گے۔ چھوٹیاں فیملیاں نیں گیاں ساریاں جنہاں نوں کہیا۔ اور ایہناں ماں جی ہوراں نوں دانے چکوا تے تن فیملیاں ہور آ گئیاں نیں گیاں، ایہناں نوں جیہڑا نا تول دینے آں۔ ہاں جی، اور تن ماں جی ہوری پہلے آ گئیاں سیگیاں، اک ہن آئی نیں گی آنٹی ہوری۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ، الحمدللہ، جیہڑا چار فیملیاں نوں آپاں برابر برابر تول کے 20-20 کلو گندم جیہڑی دے دتی گئی۔ کیونکہ 40-40 کلو دا تھیلا سیگا تے میں کہیا کسے لے ودھ گھٹ نہ چلی جاوے، اس واسطے فیر کنڈا رکھ کے پراپر اسی تے تول کیتی۔ وٹے وی ساڈے کول 3.5 کلو دے سی، بار بار تولنی پئی، لیکن پوری تول کے دتی ہیگی۔ جیہڑے حقدار سیگے ایتھے میرے محلے دے، میرے پنڈ دے، اوہناں ساریاں نوں دے دتی۔ بس اک رہ گئے، اوہناں واسطے میں جیہڑا نا 20 کلو رکھ دتی گی۔ میں کہیا اوہ وی آ جاندے نیں نا، تے اوہناں نوں وی دے دینا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ویسے نا کل بارش ہوئی، ماشاءاللہ دیکھو ساڈا پنڈ کنا خوبصورت لگ رہیا۔ ادھر ماشاءاللہ ویو چیک کرو کتنا خوبصورت ہے۔ اور ماں جی ہوری وی ساری جیہڑا نا جاون لگیاں نیں گیاں، جیہڑی تہانوں ہن دکھایا گیا چار فیملی جیہڑا نا گندم دتی ہے جی۔ اور باقی ایتھے اک کہ دو فیملی رہ گئیاں نیں جنہاں نوں کہیا سیگا کہ آ تسی نا گندم لے لیا جی، اوہ وی آ جاندی، اوہناں نوں دے لئیے، بلکہ اڈیک لینا کوئی 10-15 منٹ ہور، نہیں تاں فیر اسی نکل جانا ہیگا۔ اک دو فیملیاں نیں گیاں، تھوڑی سفر تے نیں گیاں، اوہناں نوں اوتھے ہی نا چل کے فیر گندم دے آواں گے۔ فیر ایتھوں لے جاون چ اوہناں نوں بڑی مطلب کہ نا اوکھیائی ہووے گی۔ ایتھوں لے جاون گے اگے فیر رکشے وغیرہ تے، اگر رکشہ نہ ملیا فیر پیدل اوہناں نوں لے جانی پئے۔ ایہناں دی تاں اگے روڈ والی سائیڈ تے گھر نیں گے، ایہہ فیملی اوتھے لے کے چلے جاون گے جی۔ اور اک ہور سسٹر آئی ہیگی، ایہناں نوں جیہڑا نا 20 کلو گندم دے دتی ہیگی۔ اور ہن فیر امی جان آپاں چلنے آں گے، نکلنے آں چل کے، جیہڑیاں ادھر فیملی نوں تقسیم کرنا نا، اوہ وی کر آئیے۔ خراب ہو گیا۔ جس طرح کہ تہانوں دس رہیا سی، جیہڑی تھوڑی دور فیملیاں نیں نا رہندیاں نیں گیاں، اوہناں نوں چل کے جیہڑا نا گندم دے آنے آں گے۔ تے اک تھیلا کڈھ لیا ہیگا، کافی وڈی فیملی ہیگی، اوہناں نے اک تھیلا ہی گندم دا دے آنا، چلنے آں گے جی۔ ہن فیر موسم اس طرح خراب ہو گیا، بدلاں دی آواز آ رہی گرجن دیاں اور بارش آون لگی، اللہ خیر کرے گا۔ ساڈے آندے تے امید تے نہیں آوے گی۔ چلو چلیے۔ پنڈ چوں نکل پئے آں گے اور تھوڑے جیہے شارٹ کٹ رستے لو ہو گئے، یعنی کہ کچے رستے لو ہو گئے ہوئے آں گے۔ اور ادھروں اک خطرہ ہیگا، اگر رستے چ بارش شروع ہو گئی نا تے ایتھوں اتن تک جانا وی مشکل ہو جانا، کیونکہ توڑ تک رستہ گلا ہو جانا اور موٹر سائیکل بار بار جیہڑا نا سلپ ہونا ہیگا۔ چلو دیکھ لیاں جو وی بندا ہیگا، جو اللہ پاک نوں منظور ہویا ہونا تاں اوہی ہیگا۔ اگر آپاں روڈ تے جا رہے ہوئے تاں اوتھے آپاں نوں کوئی رکاوٹ بننی ہوئی کم وچ تاں اوتھے بن جانی ہیگی۔ اگر آپاں ایتھے جا رہے آں گے، چاہے اتنے بدل بنے ہوئے نیں گے، اللہ پاک چاہوے تے کی پتہ نہ بارش آوے، تے ہو سکدا ہیگا۔ دیکھنے آں، باقی چلنے آں آپاں ایزیلی۔ تے جے نا ادھروں شارٹ کٹ رستے لو تھوڑا جلدی ہو کے آ جاواں گے۔ میری تے خالہ دا گھر ہے، اس نال وی ہو کے اس فیملی the گھر ہے تقریباً، اس نال وی اچھا خاصا اگے سفر بن گیا۔ مطلب کہ خالہ جان ہوراں دے گھر نالوں تقریباً کر لو 3-4 کلومیٹر اگے ہووے گا۔ اور سچ تہانوں دسنا سیگا، خالہ جان ہوراں نوں وی اسی 20 کلو جیہڑا نا گندم دے دتی۔ اگلے دن شام ٹائم آئے سیگے اور اودوں اوہناں نے جیہڑا نا 20 کلو جیہڑا نا گندم دے کے بھیجی سی۔ اوہناں نے تہانوں پتہ چھوٹی فیملی، بچے چھوٹے چھوٹے نیں گے، آپ میاں بیوی نیں گے، بچیاں نے روٹی کتھے کھانی سی، کوئی ددھ پیندے نیں گے۔ کوئی ادھی روٹی کھا لیندا بچہ۔ ایسے طرح اوہناں کوئی مہینہ اک پے جاوے گا اس گندم نال، ان شاء اللہ تعالیٰ نیکسٹ ٹائم کدی ہویا تے فیر اوہناں نوں اور گندم دیواں گے فیر 20 کلو۔ اور ہن چلنے آں جی آپاں وی، اور جتنا جلدی ہو سکے۔ بھائی صاحب جی، ایتھے تاں ٹھنڈے ٹائم دے نا فائدے اٹھائے جا رہے نیں۔ چیک کرو جی، لیبراں مشیناں دی طرح لگیاں ہوئیاں، کیونکہ نا جدوں تھوڑی ٹھنڈ بن جاندی نا، ٹھنڈے موسم وچ کم کرن دا اپنا ہی مزہ آؤندا ہے۔ میں کہنا مشیناں دی طرح بندے کم کردے نیں گے۔ اور ایسے طرح ایدھر وی ایویں نا لیبراں لگیاں ہوئیاں نیں، ایہہ سکی مکئی کھڑی نا، ایہنوں کٹ رہے نیں گے۔ دیکھو، اور ایہہ امی جان، 1 ایکڑ تقریباً کتنی ہونی ہے کٹائی اور سلائی؟ 7000 روپے ہیگا تقریباً۔ 7000 روپے پوری ایگزیکٹ ہیگی، کیونکہ امی جان نوں دسدیاں رہندیاں نیں۔ امی جان دی جیہڑی نا دوست نیں گیاں نا آنٹی جی، ساڈے محلے دار نیں گیاں، اوہ کوئی محنت مزدوری کرن جاندی، دسدیاں نیں گیاں، فیر وی اتنے دیندے نیں سانوں۔ امی جان نوں تاں پتہ ہیگا، 7000 روپے نا 1 ایکڑ دی کٹائی اور چھلائی، ایہناں چھل کے چھلیاں الگ کرنیاں ہوندیاں، فیر اوہناں لوڈ کر کے دینیاں ہوندیاں۔ ایہدی 1 ایکڑ دی 7000 روپے تے 1 ایکڑ بڑی جگہ بن جاندی ہے۔ بہت محنت والا کم ہے، لیکن وچاریاں نوں کرنا پیندا ہیگا۔ فیر محنت مزدوری نہ کرن تے گھر دے نظام کس طرح چلدے نیں گے؟ بہت ہارڈ ورک ہوندا ہیگا۔ دیکھو جی، شارٹ کٹ دے چکراں جی کیہو کیہو جیہے رستیاں تے آنا پیا۔ سائیڈاں تے کماند ہیگا، توڑ تک گنے دا کھیت ہیگا۔ چیک کرو جی، پچھوں تقریباً ایہہ کوئی ہیگی 20-25 ایکڑ دی ایہہ نا لام ہیگی، ایویں توڑ تک گنے ہی گنے گڈیجے ہوئے نیں گے ایتھے۔ اور بھائی صاحب، ویسے موسم بڑا ٹھنڈا بنیا ہویا، سورج نکلدا ہے، فیر تھلے بدلاں دے آ جاندا ہیگا اور بارش وی آ سکدی ہے۔ اسی ایتھوں اپنا کم ایزیلی سکسیسفلی کر کے چلے جاواں گے، فیر ہی بارش آوے گی، کیونکہ بدلاں توں پتہ چل رہیا اس سائیڈ تے بدل نیں، ایدھر نہیں ہے۔ ہاں جی، بس اسی ایتھے پہنچے ہی کھڑے آں گے۔ اوہ سامنے اس فیملی the گھر ہیگا جی، اوہ نیلے گیٹ والا جیہا نظر آ رہیا ہیگا۔ اور چلنے آں گے۔ سورج تے تہانوں پتہ چل رہیا ہیگا، تقریباً ٹائم جیہڑا ہیگا کوئی 4:30، 4 یا 5، 5:30، 5:30 the end last ہو گیا ہونا، میں دیکھیا نہیں ہیگا۔ تے 5:30 تک تاں ہو ہی گیا ہونا ہیگا، کیونکہ 7 بجے جیہڑا نا سورج غروب ہوندا، تھلے جا کے سورج غروب ہوندا۔ چلو، چلنے آں گے، اپنا کم تے ایہہ تاں کمپلیٹ کریے نا۔ فیملی لئی آ گئے، ایہناں نوں 1 من جیہڑی نا گندم دے دتی ہیگی، اور لیٹ وی آپاں نوں کافی ہو رہی، کیونکہ سورج جیہڑا نا غروب ہو گیا ہویا ہیگا، اور ہن فیر آپاں جیہڑا نا نکلنے آں واپسی وی۔ دیکھو نا، اج سانوں کافی ٹائم لگ گیا، کافی ٹائم پہلے جیہڑا نا گلاں باتاں تے بیٹھے رہے آں، اور ہن جیہڑا نا اسی سوچیا ہیگا نکلنے آں، میں کہیا تہاڈے نال شیئر کر دئیے، نکلیے ہن فیر۔ جی، جس طرح کہ تہانوں دسیا سی، اسی واپس ہن گھر نوں نکل پئے آں گے، کیونکہ موسم وی خراب ہے، ویسے وی سورج ہن غروب ہو گیا ہویا ہیگا۔ اور ماشاءاللہ دیکھو، ہر پاسے ہن تہانوں ہریالی ہریالی نظر آوے گی۔ اور پرانے دوراں دے جیہڑے نا پپل لائے ہوئے، ہن دیکھو ماشاءاللہ کنے وڈے وڈے ہوئے ہوئے نیں۔ ہر جگہ تے جتھے دیکھی نا بوہڑ یا پپل، پرانے وقتاں دی یاداں آندیاں نیں کہ پرانے دوراں چ بندیاں نے لائے ہونے نیں گے، جیہڑیاں ہن مطلب کہ ایڈے وڈے وڈے ہوئے ہوئے نیں۔ ایہناں the age جیہڑی نا جدوں ہوندی نا 70-80 سال، فیر جا کے ایڈے ایڈے وڈے درخت بندے نیں۔ اور کوئی کوئی تاں 2-2 سال پرانے نیں گے۔ ساڈے سکول لگے ہوئے، بہت وڈا ہیگا بوہڑ دا درخت۔ اوہ تقریباً 200 سال اوہدی ایج ہونی ہیگی، 200-250 سال۔ اوہ کافی مطلب کہ نا وڈا ہیگا جی۔ ایہہ وی بوہڑ دا درخت ہے، سیم ایسے طرح اوتھے تہانوں سکول دا ہی دس رہیا سی نا، اوہ وی درخت ایویں ہی ہیگا۔ تھلوں دی جڑاں تسی دیکھو، اس طرح ہیگی ہے، اینگل پورے بنے ہوئے جڑاں دے۔ جس طرح کہ کل تہانوں دکھایا سیگا کہ اس فیملی نوں آپاں سولر والا فین لیا کے دتا سیگا، لیکن کل ایہناں نوں چالو کر کے نہیں دے گئے سی، کیونکہ کل ویسے موسم وی خراب سیگا، ایہہ چیک وی نہیں ہو پا رہیا سی۔ اج ماشاءاللہ تھوڑے بہت کوئی سورج نکلیا، موسم تاں کل دی طرح ہی ہیگا۔ دیکھو ہن ہی نکلیا سورج۔ میں آ گیا، میں کہیا چلو ایہناں نوں ہن چیک کر دینے آں۔ تار میں نویں لے آ گیا اور ایتھے ایہناں نوں جیہڑا نا پکھا چلا دتا ہیگا، ماشاءاللہ ٹھنڈی ہوا دے رہیا۔ ہالے تک نا ٹھیک طرح سورج نہیں ماں جی نکلیا ہویا تے ماشاءاللہ جی۔ جی، جی، ہاں، ٹھنڈ ہن۔ جی، جی، آمین، آمین۔ ہاں جی۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ جی۔ باقی کل چارپائی اور آپاں ایہہ پکھا لیا کے دتا سی، ماشاءاللہ اج ایہہ ٹھیک چل رہیا زبردست۔ بس میں کہیا ہن تہانوں سمجھا وی دتا ہے کس طرح چلنا ہے، ایسے تسی چلا لیا کرنا ایندا۔ ہاں، اچھی خاصی ہوا دے رہیا، مطلب کہ ایہدا نا وولٹیج تھوڑے لیندا ہیگا، لیکن ماشاءاللہ ٹھیک ہیگا۔ پنکھا جیہڑا نا بڑا زبردست ہیگا، کہ چھوٹا ہے، جتھے مرضی رکھ لواں۔ ایہہ وڈی ہیگی، دوسرے جیہڑی ایتھے باقی دیاں لے کے دتی، اس نال، اوہناں ساریاں نال وڈی ہیگی، تے تسی دو پنکھے وی چلا سکدے ہو۔ ہاں جی۔ لاؤ نا، جی، اوہ وی نال چلسی تے چاواں وی چلسی۔ جی، جی۔